ماں کو جائے گا تے پتر دی حیثیت نال جاوے گا، قوم وال آوے گا عہدے دار بن کے آوے گا، ماں پیو کو جاوے گا تے پتر دی حیثیت نال جاوے گا۔ اللہ تعالیٰ نے دنیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو بھیجیا تے کنی کنی شان دے کے بھیجیا، کیڑی کیڑی عظمت دے کے بھیجیا۔ اللہ رب العالمین نے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین۔ اے لوگو اے تواڈے ول رحمت للعالمین بن کے آیا وے۔ کتنے رب العالمین نے فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ اے دنیا والےو میرا رسول تواڈے وال نور بن کے آیا وے۔ کتنے رب العالمین نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اے دنیا والے ہو تواڈے والے میرا پیارا رسول بن کے آیا وے۔ اے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم رسالت دا تاج پہن کے آئے نے، نبوت دا تاج پہن کے آئے نے۔ کتنے رب العالمین نے فرمایا قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ اے برہان بن کے آیا وے۔ کتنے رب العالمین نے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ فرمایا اے نبی بن کے آیا وے، اے شاہد بن کے آیا وے، اے بشیر بن کے آیا وے، اے نذیر بن کے آیا وے، اے سراج منیر بن کے آیا وے، اے فضل کبیر بن کے آیا وے، اے دائی اللہ بن کے آیا وے، اے ساری کائنات دا بادشاہ بن کے آیا وے۔ تو جدو رب العالمین نے اپنے رسول نو اپنے کول بلایا سی تے کس شان دے نال بلایا سی؟ فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ فرمایا اے میں اپنے پیارے رسول نو ہون اپنے پیارے محبوب نو ہون شان عبدیت نال بلانا وا پیا۔ اچھا ہون گل تسی ایتھے توجہ نال سننی بھی ہے تے یاد بھی رکھنی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ایک صفت عبدیت بھی ہے، اسی انہوں بھی ماننے ہیں۔ حضور دی اسی کسے صفت دا انکار نہیں کردے۔ جنیاں اللہ دی ذات نے نبی پاک علیہ السلام نو صفتاں تے شاناں عطا فرمائیاں نے، انہاں وچوں ایک دا بھی کوئی بندہ انکار کر دے نا وہ کافر ہے، منکر ہے، دار اسلام چوں خارج ہے۔ مرزیاں نو اسی کافر کیوں کہنے ہیں؟ انہوں نے ایک صفت دا انکار کیتا ہے۔ یہ نہیں کہ نبی پاک علیہ السلام نو نبی نہیں مانتے، نبی مانتے ہیں نا۔ مرزئی بولو نبی پاک علیہ السلام نو نبی مانتے نے، لیکن حضور نو آخری نبی نہیں مانتے، ختم نبوت نو نہیں مانتے۔ اور ختم نبوت نبی پاک علیہ السلام دی ایک صفت ہے، جڑا بندہ ایک صفت دا انکار کرے او تے ہو گیا کافر۔ ذرا کو اتھے آؤ تو جتوں میں لے ہونا چاہنا وا، جن نے ایک صفت دا انکار کیتا او ہو گیا کافر۔ کون؟ بولو مرزئی، سارے بولو یار، بولو تو صحیح۔ مرزئی ایک صفت دا انکار کیتا تے کی ہو گئے؟ بولو کافر، منکر، قادیانی، غیر مسلم ہو گئے۔ تے
تے جڑا نبی پاک علیہ السلام دی صفت نورانیت دا بھی انکار کرے تے نبی پاک علیہ السلام دی صفت حاضر و ناظر دا بھی انکار کرے، جڑا نبی پاک علیہ السلام دی صفت بے مثالی دا بھی انکار کرے، جڑا نبی پاک علیہ السلام دی صفت علم غیب دا بھی انکار کرے، انہوں نے بھی اپنے ایمان تے غور کرنا چاہیے نا۔ علم غیب نبی پاک علیہ السلام دی ایک صفت ہے، نور ہونا حضور دی ایک صفت ہے، حاضر و ناظر ہونا حضور دی ایک صفت ہے، مختار کل ہونا حضور علیہ السلام دی بولو ایک صفت ہے۔ اہل سنت و جماعت نبی پاک علیہ السلام دی ختم نبوت نو بھی مانتے نے، حضور علیہ السلام دی صفت حاضر و ناظر نو بھی مانتے نے، نبی پاک علیہ السلام دی صفت علم غیب نو بھی مانتے نے، حضور دی صفت مختار کل نو بھی مانتے نے، نبی پاک علیہ السلام دیاں ساریاں صفتاں نو اہل سنت و جماعت مانتے ہیں۔ اسی تے کہنے ہیں سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے، سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے، باغ خلیل کا گلے زیبا کہوں۔ حضرت امام بصیری رحمت اللہ تعالیٰ علیہ قصیدہ بردہ شریف وچ لکھ دینے، حضور علیہ السلام نو آقا کہے، مولا کہے، ملجا کہے، ماوا کہے، حاضر و ناظر کہے، علم عالم الغیب کہے، نبی پاک علیہ السلام نو نور کہے، بے مثل بشر کہے، یا رسول اللہ کہے، یا حبیب اللہ کہے، یا نبی اللہ کہے، طاہا کہے، یاسین کہے، حامیم کہے، نبی پاک علیہ السلام دیاں ساریاں صفتاں جنیاں بھی اللہ تعالیٰ نے اپنے پیارے رسول علیہ السلام نو عطا فرمائیاں نے، صرف خدا نہ کہے، خدا دا بیٹا نہ کہے اور خدا دا شریک نہ کہے، باقی سب کچھ نبی پاک علیہ السلام دی شان دے وچ کیا جا سکتا ہے۔ تے او ایک صفت نو نہ منن تے کافر ہو جان، تے ساڈے کئی کلمہ پڑھن والے نبی پاک علیہ السلام دیاں بڑیاں صفتاں دا انکار کردے نے، وہ پھر بھی مسلمان اپنے آپ نو اسلام دے ٹھیکیدار کہندے نے، اسی بڑی اسلام دی خدمت کرنے، اسی اسلام دے بڑے ٹھیکیدار ہاں۔ تے نبی پاک علیہ السلام نہیں، حاضر و ناظر نہیں۔ ایک بندہ مثال دے طور تے میں تقریباً 40 سال ہو گئے نے خطابت کردیا ہویا، تے ایک بندہ کہے نا بھائی تسی بڑے پیارے خطیب ہو، بڑا شان، بڑی عالم شاعر اہل سنت، بڑیاں تو نعتاں لکھیاں نے، بڑیاں تو تقریراں کیتیاں، اور بڑے بڑے تواڈے خطابات دوجے شہراں چ ہوئے نے تے او انٹرنیٹ دے اوتے اسی چڑھے ہوئے سنے نے، بڑا تواڈا خطابت دا فن ہے تے بڑی تسی تقریراں کردے ہو، اوندا جاندا کچھ بھی نہیں، پر اونجے ریڑا رڑ گیا۔ کئی ہوندے نے اس طرح دے، بس اوندا جاندا کچھ بھی نہیں، اونجی بس تواڈا ریڑا رڑ گیا ہویا۔ اے بھی نبی پاک علیہ السلام دی شان بڑی ہے، بڑا اونچا مقام، بڑا اعلیٰ مقام، بڑا درجہ، بڑیاں شانوں والے ساڑے نبی نے، دیوار دے پیچھے دا پتہ کو نہیں اونج ساڑے نبی دی کیا بات ہے۔ تھوڑا مو تواڈا کلمہ پڑھن دا ایک لفظ کہتا ہے نا، اونج ساری زندگی تو ہی کہو نا نبی پاک علیہ السلام دی کیا بات ہے، ایک لفظ کہا نبی نو دیوار دے پیچھے دا پتہ نہیں، تے کلمہ پڑھن دا کی فائدہ پھر؟ بس اینا بھی نقص نبی پاک علیہ السلام وچ لب لیا تے پھر یاد رکھو محبوباں تے نکتہ چینی جڑا کرن تو بعد نہیں آوندا، اصل منافق سمجھی اس نو ہوتے جھوٹا پیار جتاوندا۔ اے فتوہ دیتا کسی عشق دے مفتی جڑا موڑ موڑ اے فرماوندا، آزم جتھے دل لگ جائے اتھے عیب نظر نہیں آوندا، آزم جتھے دل لگ جائے اتھے عیب نظر نہیں۔ ایک باری پھر کہہ دو، آزم جتھے دل لگ جائے اتھے عیب نظر نہیں آوندا، جتھے دل لگ جائے نا اتھے عیب ہوئے بھی تے نظر نہیں آوندا، تے جتھے دل نہ لگے اتھے نام ہی ہوئے تے پھر بھی۔ ایک بزرگ سن انہوں نے ایک پیج دے اتنے نا ایک نکتہ لایا، نکتہ لا کے نا تے پیج نو دیوار دے نال لا دیتا، دیوار نال لا کے پوچھا لوگو اے کی ہے، دیکھن والے کو فیصلہ کرایا اے کی ہے، انہوں نے کہا جی نکتہ ہے۔
لوگ آدھے نے کی ہے نکتا ہے. کوئی آپ نے فرمایا تمہیں اینا جہا نکتا نظر آ گیا, ایڈا وڈا تمہیں سفید پیج نظر نہیں آیا؟ وہ سفید پیج نظر نہیں آیا, نکا جہا تمہیں نکتا نظر آ گیا. کئی ہوندے نے بندے وچ 99 خوبیاں ہون نا, بندے وچ 99 خوبیاں ہون, ایک کمی ہو جاوے نا, ایک خامی ایک غلطی چھوٹی جی ہو جاوے, 99 خوبیاں وال نہیں لوکی ویندے, ایک خامی وال ویکھنا شروع کر چھڑ دینا, ایک خامی نو لے کے جھنڈا لا دین گے. شان رسالت دے نال بھیجیا, شان نبوت دے نال بھیجیا, شان نورانیت دے نال, شان رسالت دے نال بے شمار شانہ دے کے بھیجیا, تے جدوں اپنے کول بلایا تے شان ابدیت دے نال بلایا. تے شان ابدیت بھی حضور دی ایک صفت ہے. دیکھو نا ہوں تے تانوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بارے مننا پوے گا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام بندے سن. تے جدوں تسی دوجا کلمہ پڑھدے ہو اس وقت کی پڑھدے ہو؟ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ. اور رسول بھی نے تے بندے بھی نے, بندے نے تے پھر مننا پوے گا نا. جس طرح بندے دے دو ہاتھ ہوندے نے, اس طرح حضور دے بھی دوویں ہاتھ سن, حضور دے بھی دوویں کن سن, حضور دیاں 2 اکھاں سن, ساڈیاں بھی دوویں اکھاں, حضور دے بھی 2 پیر, ساڈے بھی 2 پیر, حضور دے بھی 2 کن, حضور دے ساڈے بھی 2 کن, حضور دے بھی 2 ہونٹ, ساڈے بھی 2 ہونٹ. نبی پاک علیہ الصلوۃ والسلام بھی بیاہ کیتا, اسی بھی بیاہ کیتا, حضور علیہ الصلوۃ والسلام نے بھی بال بچے جمے, اسی بھی بال بچے جمے. میں کہا ٹھیک ہے جی ٹھیک ہے. ادھر بھی ویکھ ذرا دوجے پاسے بھی میں کہا ابو جہل دیاں بھی 2 اکھاں, تیریاں بھی 2 اکھاں, ابو جہل دے 2 کن, تیرے بھی 2 کن, ابو جہل دے 2 ہاتھ, تیرے بھی 2 ہاتھ. ادھر نہیں ملدا پیا جس بات عقیدہ ملدا وے پیا, تے جنوں اللہ پاک دی ذات نے بے مثل و بے مثال بنا کے بھیجا وے. کوئی مثل نہ سونے دی, کوئی مثل نہ سونے دی, کوئی مثل نہ سونے دی, اچھی رب شان کیتی عرشاں دے پرانے دی, عرشاں دے پرانے دی. اسی حضور علیہ السلام نو بندہ بھی مننے آ, بولو اللہ تعالیٰ دا بندہ بھی مننے آ, پر بے مثل و بے مثال بندہ مننے آ. بولو بے مثل و بے مثال بندہ مننے آ. تیرے کول تے 5 وقت دی نماز بھی نہیں پڑھی جاندی, تیرے کول تو اللہ تعالیٰ خیر فرمائے کہ رمضان دا مہینہ آ رہا ہے, رمضان دے روزے بھی تیرے کول نہیں رکھے جاندے. تو تے 5 نمازاں پڑھ کے بڑا خدا سے احسان کرنا, میں نمازاں پڑھنا وا جی, میں مسیتے ہونا جی, میں اے بھی نیکی دا کام کرنا, میں اے بھی نیکی دا کام کرنا ہے, تے اپنے آپ تو کہنا میں بڑی بندگی کرنا, میں ساری رات تسبیحاں پھیرنا وا, میں ساری رات اللہ اللہ کرنا وا, میں ساری رات نفل پڑھنا وا, اینج کرنا وا, یہ کرنا وا, وہ کرنا وا. یہ کہڑا تو خدا سے احسان کرنے آ. جے بندگی ویکھنی ہے تے آ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بندگی ویکھ. 1 لاکھ تے کئی ہزار نبیاں دے وچوں کسے نبی نو خدا نے نہیں فرمایا کہ تم میری بندگی دا حق ادا کر دیتا ہے. کسے نبی نو نہیں فرمایا, کسے رسول نو نہیں فرمایا, کسے پیغمبر نو نہیں فرمایا. دنیا وچ اس وقت بھی تقریباً 8 یا 8 ارب لوگ رہندے نے, انہاں وچوں 2 ارب مسلمان نے, 2 ارب مسلمان نے, نماز بھی پڑھتے ہیں, کلمہ بھی پڑھتے ہیں, لیکن کوئی بندہ اللہ تعالیٰ دی بندگی دا حق ادا نہیں کر سکتا. ایک ساہ نال ایک سجدہ بھی کرے نا, ایک قدم دے اوتے بھی ایک سجدہ کرے اللہ پاک نو, ایک قدم دے اوتے ایک ساہ نال اللہ تعالیٰ دا ذکر کرے, تے پیدا ہون تو لے کے بچپن تک, بچپن تو لے کے جوانی تک, جوانی تو لے کے بڑھاپے تک, تے بڑھاپے تو لے کے موت تک. بولو کدی بھی کوئی بندہ اللہ تعالیٰ دا حق بندگی ادا نہیں کر سکتا, نہیں کر سکتا. حالانکہ بڑے بڑے ایسے صوفی لوگ ہوئے نے اللہ والے, وہ راتاں سارے گزار چھڑدے سن مسلیاں دے اوتے, سارا دن روزہ رکھنا, ساری رات مسلے دے اوتے, نالے دن اللہ تعالیٰ دی راہ جہاد کرنا تے نالے روزہ رکھنا. لیکن ساری زندگی, ساری بچپن جوانی بڑھاپا اس طرح گزارن دے باوجود اللہ تعالیٰ دا حق بندگی ادا نہیں کر سکے. آؤ 3-4 کتاباں دے حوالے دے کے میں تو عرض کرنا وا.
جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نور اللہ تعالیٰ نے پیدا فرمایا. سب تو پہلے بولو، سب تو پہلے اللہ پاک نے کنوں پیدا کیتا؟ حضور دا. بولو حضور دا. بولو نور پیدا کیتا. کوئی شے نہیں سی، نہ زمین نہ زمان نہ مکین نہ مکان نہ چنین نہ چنان نہ این نہ آن نہ مشرق نہ مغرب نہ شمال نہ جنوب نہ عرش نہ فرش نہ لوح و قلم. کوئی شے اللہ پاک نے ہجے پیدا نہیں کیتی. سب تو پہلے اللہ پاک نے اپنے پیارے محبوب دا نور پیدا فرمایا. فرشتہ تھا نہ آدم تھے نہ ظاہر تھا خدا پہلے. فرشتہ تھا نہ آدم تھے نہ ظاہر تھا خدا پہلے. بنے ساری خدائی سے محمد مصطفیٰ پہلے. اچھا حضور دا جدو نور اللہ تعالیٰ نے پیدا کیتا، اس نور نے اللہ تعالیٰ دے حکم دنال عالم بالا وچ جتھے چاہیا وقت گزاریا، ایک خاص مقام قرب دے وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نور نے 1000 سال تک قیام کیتا. قیام کنوں کہندے نے؟ ہاتھ بن کے کھلونا اللہ تعالیٰ دے سامنے. انہوں کی کہندے نے؟ بولو قیام. کنے سال؟ 1000 سال. 1000 سال نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نور پاک نے قیام کیتا. قیام کرن تو بعد 1000 سال نبی پاک علیہ السلام دے رکوع نے نبی پاک علیہ السلام دے نور نے اللہ دی بارگاہ وچ رکوع کیتا. اس تو بعد 1000 سال حضور علیہ السلام دے نور نے اللہ دی بارگاہ دے اندر اس طرح کر کے قوما کیتا. رکوع تو بعد جڑا ہاتھ چھڑ کے 1 سیکنڈ واسطے کھلونے آنا انہوں کہندے نے قوما کیتا 1000 سال تک. پھر 1000 سال تک نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نور نے اللہ پاک دی بارگاہ وچ سجدہ کیتا. پھر 1000 سال تک جلسہ کیتا. جلسہ دوواں سجدیاں دے درمیان جڑی حالت ہے نا انہوں کہندے نے جلسہ. 1000 سال تک جلسہ کیتا. پھر 1000 سال تک دوسرا سجدہ کیتا. 1000 سال تک قیدا کیتا. اس طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام نے 4 رکعتاں پڑھیاں سن. ہر رکن بولو ہر رکن کنے 1000 سال دا؟ 1000 سال دا. 1000 سال دا ایک رکن ادا کیتا. تے 4 رکعتاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نور نے اس طرح پوریاں کیتیاں. سلام پھیریا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نور دے اوتے اللہ پاک اینا راضی ہویا اینا راضی ہویا اینا راضی ہویا. علامہ کشتلانی رحمت اللہ تعالی علیہ مواہب الدنیا وچ لکھ دے نے، اور حضرت علامہ عبد الباقی رحمت اللہ علیہ زرقانی شریف دے وچ لکھ دے نے. امام یوسف نبہانی رحمت اللہ علیہ جواہر البحار دے اندر لکھ دے نے کہ اللہ تعالیٰ نے فرمایا اے میرے پیارے رسول علیہ الصلوۃ والسلام تسی میری بندگی دا حق ادا کر دیتا ہے. حضور علیہ الصلوۃ والسلام تو سوا آدم علیہ السلام تو لے کے قیامت تک آن والا ہر انسان اللہ تعالیٰ دی بندگی دا حق ادا نہ کر سکیا ہے، نہ کر رہے ہے، نہ کر سکے گا. کوئی فرشتہ، کوئی مسلمان جن، کوئی مسلمان انسان، کوئی فرشتہ، کوئی مسلمان جن، کوئی مسلمان انسان آج تک اللہ تعالیٰ دی بندگی دا حق ادا نہیں کر سکیا تے نہ ہی ادا کر سکے گا. اگر نبی پاک اگر اللہ تعالیٰ دی بندگی دا حق ادا کیتا ہے تو وہ ساڈے آقا مولا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے. کوئی بندہ تصور کر سکتا ہے 1000 سال دا ایک رکوع ہوئے، 1000 سال دا ایک قیام ہوئے، 1000 سال دا ایک سجدہ ہوئے، 1000 سال دا ایک قعدہ ہوئے تے 4 رکعتاں اس طرح پوریاں کیتیاں جان تے کنے 1000 سال لگے ہون گے؟ کنے 1000 سال؟ اینج کر لو، چلو تھوڑی جی کوٹنگ کر لینے ہیں.
1000 साल क़याम, 1000 साल रुकू, 1000 साल कौमा, 1000 साल सजदा, 1000 साल जलसा, 1000 साल दूसरा सजदा, 1000 साल कादा। कितने हो गए? 7000 साल दी एक रकात। नहीं समझ आई गल दी? 7000 साल दी एक रकत ते 7 7 14 ते 14 14 28, 28000 साल दे अंदर किन्ने? अल्लाह पाक भला करे, 28000 साल दे अंदर नबी पाक अलैहि सलाम ने 4 रकातां पढ़ियां ते अल्लाह पाक ने फरमाया मेरे महबूब तुसी मेरी बंदगी दा हक अदा कर दिता। ये उदों दी गल है जदों कुछ भी नहीं सी बनया, जदों सिर्फ और सिर्फ एक खुदा सी, दूसरा नूरे मुस्तफा सी। बस ये उस वक्त की गल है, एक खुदा सी ते दूसरा नूरे मुस्तफा सी। फिर अल्लाह पाक दी ज़ाते बाबरकात ने बाकी मखलूकात नूं पैदा किया, ज़मीन आसमान मशरक मगरब शमाल जनूब, फरिश्ते जिन, जन्नत दोज़ख, लोह कलम अर्शो कुर्सी। अल्लाह पाक ने फिर ये बाकी मखलूकात पैदा कीतियां ते फिर की ज़ाहिर होया? एक होर नबी पाक अलैहि सलाम दी इबादत दा नज़ारा करो। बड़ी सोहनी रवायत याद आ गई है, अगे भी तुसीं सुनी है, लेकिन मैं हुण जिहड़ा विच नुक्ता कढना है ना वो शायद तुसीं पहली मरतबा सुनना लो। हज़रत इमाम फखरुद्दीन राजी रहमतुल्लाह अलैह तफसीर कबीर विच, अल्लामा इस्माइल हकी रहमतुल्लाह तआला अलैह तफसीर रूहुल बयान विच ये रवायत नूं नकल करते हैं कि हुजूर अलैहिस्सलाम ने एक मरतबा हज़रत जिबरील अलैहिस्सलाम नूं फरमाया, जिबरील तेरी उम्र कितनी है? आ गई रवायत याद? उम्र कितनी है? अर्ज की हजूर एक अंदाज़ा है, अंदाज़ा है। फरमाया केड़ा अंदाज़ा है? या रसूलल्लाह चौथे हिजाब दे विच, अर्श इलाही दे चौथे हिजाब विच एक नूरानी तारा चमकदा हुंदा सी। अर्श इलाही दे चौथे हिजाब दे अंदर एक नूरानी तारा चमकदा हुंदा सी ते वो चमकदा किन्नी देर बाद सी ते किन्नी देर तक चमकदा रहिंदा सी। हजूर ओदे बारे मैं अर्ज करना वा कि 70,000 साल वो तारा चमकदा रहिंदा सी ते 70,000 साल तक वो तारा गुरूब रहिंदा सी। फिर सुन लो, 70,000 साल वो तारा चमकदा रहिंदा सी ते 70,000 साल वो तारा गुरूब रहिंदा सी। या रसूलल्लाह मैं उस तारे नूं 72,000 मरतबा देखिया है। तुलू हुंदा होया रोजाना सूरज तुलू हुंदा वेंदे हो ना, जिन्ने जिंदगी दे दिन तुसीं वेंदे हो उन्नी मरतबा तुसीं सूरज तुलू हुंदा वेख लवोगे। अर्ज की या रसूलल्लाह उस तारे नूं मैं 72,000 मरतबा तुलू हुंदा वेखिया है ते 72,000 मरतबा गुरूब हुंदा वेखिया है। 70,000 साल तक तुलू रहिंदा सी ते 70,000 साल तक गुरूब रहिंदा सी। हजूर मैं 72,000 मरतबा उस नूरानी तारे दा दीदार कीता है। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया व इज्जत रब्बी अला ज़ालिकल कौकब, ऐ जिबरील मैनू मेरे रब दी इज्जत दी कसम है वो तारा मैं मुहम्मद मुस्तफा ही सा, वो तारा मैं ही मुहम्मद मुस्तफा सा। हुण मैं इत्थों जिहड़ा नतीजा करना है ना वो जरा तवज्जो नाल सुनिया जे। मैं मिसाल देवां ताकि मसला ज़हन नशीन हो जाए। जिस वक्त बंदा नमाज पढ़ता है उस वक्त चेहरा नज़र आता है बंदे का, दूजियां नूं सज्जे पासे खब्बे पासे खलोण वालियां नूं चेहरा नज़र आता है। कोई अगे होगा तो उन्होंने भी चेहरा नज़र आए, पीछे होएगा तो उन्होंने नज़र नहीं आएगा। ठीक है, जिस वक्त बंदा क्याम करता है ना, क्याम करता हालत क्याम च खलोंदा है, उस वक्त बंदे का चेहरा नज़र आता है। तो जो बंदा सजदे चला जाता है वह मूँह नज़र आता है, जिन्हें नहीं जवाब दिता उन्होंने शायद नज़र आता है। जो बंदा सजदा जाता है नमाज पढ़ता नमाजी का बोलो मूँह नज़र नहीं आता, मूँह थले होंदा है जमीन दे नाल, तां करके उहदा मूँह नज़र नहीं आता। जिस वक्त बंदा क्याम करदा वे उहदा मूँह नज़र आउंदा है। समझ लवो
کہ جناب جبریل علیہ الصلوۃ والسلام نو اگر وہ تارا نظر آਉਂਦਾ سی تے حضور کی کردے سن, اگر نظر نہیں سی آਉਂਦਾ تے کی کردے سن. جناب جبریل علیہ الصلوۃ والسلام نے عرض کی تھی یا رسول اللہ او تارا میں 72,000 مرتبہ طلوع ہوندا ویکھیا وے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس وقت میں اللہ دی بارگاہ چ قیام کردا ہوندا سا. تے جدوں تینوں نظر نہیں سی نہ آਉਂਦਾ, جدوں تارا غروب ہو جاندا سی اس وقت میں اللہ دی بارگاہ وچ سجدہ کردا ہوندا سا. ادو میں اللہ تعالیٰ دی بارگاہ چ بولو سجدہ کردا ہوندا سا. اینج کر لو 70,000 سال دا قیام, پھر 70,000 سال دا سجدہ, پھر 70,000 سال دا قیام, پھر 70,000 سال دا سجدہ, پھر 70,000 سال دا قیام, پھر 70,000 سال دا سجدہ, پھر 70,000 سال دا قیام, پھر 70,000 سال دا سجدہ. اس طرح گنی آؤ گنی آؤ گنی آؤ تے 72,000 مرتبہ گن لو. کنی مرتبہ بولو 72,000 مرتبہ. ایک ایک قیام نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کنے قیام ہو گئے 72,000. کنے سجدے ہو گئے 72,000 جو جبریل نے ویکھے سن. کنے بولو سجدے ہو گئے 72,000. کنے قیام ہو گئے بولو 72,000. تے ایک ایک قیام 70,000 سال دا ہوئے تے ایک سجدہ 70,000 سال دا ہوئے. کہ پھر اللہ تعالیٰ کیوں نہ فرماوے میرے محبوبہ تو میری بندگی دا حق ادا کر دیتا ہے. دو پہلو. تیسرا پہلو سنو حضور علیہ الصلوۃ والسلام دی عبادت دا. تیسرا پہلو اے نور مصطفیٰ. اے نور مصطفیٰ جدو اللہ پاک دی ذات نے دنیا تے نبیاں دی آمد دا سلسلہ شروع کر دیتا. آدم علیہ الصلوۃ والسلام سب تو پہلے تشریف لے آئے, شیس علیہ السلام آئے, ادریس علیہ السلام آئے, نوح علیہ السلام آئے, ابراہیم علیہ السلام آئے, اسماعیل علیہ الصلوۃ والسلام آئے. نبیاں دی آمد دا سلسلہ شروع ہو گیا. اے نور مصطفیٰ اللہ تعالیٰ دی حکم دے نال حضرت آدم علیہ الصلوۃ والسلام دی پشت وچ منتقل ہو گیا. فرشتے آسماناں تو اتر کے جناب آدم علیہ الصلوۃ والسلام دے پیچھے صفا بن کے کھلو گے. تو جناب آدم عرض کردے نے یا اللہ یہ فرشتے میرے پیچھے کیوں کھلوتے ہیں؟ فرمایا کہ تیری پشت وچ میرے محبوب دا نور ہے, اس نور دا دیدار کرن دے واسطے فرشتے پیچھے صفا بن کے کھلوتے ہیں. یا پروردگار عالم میری پیشانی وچ آ جاوے. اللہ پاک دی ذات نے حکم دیتا وہ نور مصطفیٰ پشت وچوں نکل کے جناب آدم علیہ السلام دی پیشانی وچ آ گیا. اور نور مصطفیٰ دی وجہ تو اللہ پاک نے فرشتیاں کولوں آدم علیہ السلام نو سجدہ کروایا سی, تعظیمی سجدہ کروایا سی. اے نور مصطفیٰ جدوں آدم علیہ الصلوۃ والسلام دی پیشانی وچوں منتقل ہو کے جناب حوا دے پیٹ مبارک وچ گیا. حضرت حوا رضی اللہ تعالی عنہا دے گھر جناب آدم علیہ الصلوۃ والسلام دے ایک بیٹے پیدا ہوئے جنہ دا نام سی حضرت شیس علیہ السلام. شیس علیہ الصلوۃ والسلام دی پیشانی وچ اے نور مصطفیٰ منتقل ہو گیا. اے نور مصطفیٰ چلدا چلدا پھر حضرت نوح علیہ الصلوۃ والسلام دی پیشانی وچ آیا. اے نور مصطفیٰ چلدا چلدا پھر حضرت ادریس علیہ الصلوۃ والسلام دی پیشانی وچ آیا. اے نور مصطفیٰ چلدا چلدا پھر حضرت تارک دی پیشانی وچ آیا. اے نور مصطفیٰ چلدا چلدا پھر حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی پیشانی وچ آیا. اے نور مصطفیٰ چلدا چلدا پھر حضرت اسماعیل علیہ السلام دی پیشانی وچ منتقل ہوندا آیا. اے نور مصطفیٰ چلدا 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 حضرت ہاشم دے کول, حضرت ہاشم تو چلیا تے حضرت عبد المطلب دے کول, حضرت عبد المطلب دے کولوں چلیا تے حضرت عبداللہ دے کول, حضرت عبداللہ دی پیشانی وچوں منتقل ہو کے حضرت آمنہ دے پیٹ مبارک وچ آ گیا. بسد انداز یکتائی بغایت شان زیبائی. بسد انداز یکتائی بغایت شان زیبائی. امین بن کر امانت آمنہ کی گود میں آئی. ہن میں حضور علیہ الصلوۃ والسلام دی عبادت دا تیسرا پہلو پیش کرن لگا سا کہ آدم علیہ الصلوۃ والسلام تو لے کے تو ہی درود شریف پڑھو ذرا ایک دو مرتبہ.
آدم علیہ السلام تو لے کے حضرت عبداللہ تک نبی پاک علیہ السلام اپنے آباؤ اجداد دیاں پشتاں وچوں منتقل ہوندے آئے. حدیث پاک وچ آندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا میرا نور کدا میرا نور پاک باپاں دیاں پشتاں وچوں منتقل ہو کے پاک ماواں دے پیٹاں وچ جاندا رہا. حضور دی حدیث پاک باپاں دیاں پشتاں وچوں منتقل ہو کے پاک ماواں دے پیٹاں وچ جاندا رہا. جدے کول بھی میرا نور گیا ہے نا وہ باپ بھی پاک سی تے ماں بھی پاک سی. کسے کافر دے کول کسے مشرک دے کول میرا نور نہیں گیا. آدم علیہ السلام دے کول گیا ہوتے وہ بھی پاک, حضرت حوا کول گیا ہوئے تے بولو وہ بھی پاک, حضرت شیس علیہ السلام کول گیا تے وہ بھی پاک, حضرت نوح علیہ السلام کول گیا تے وہ بھی پاک, جے حضرت ادریس علیہ السلام کول گیا ہوئے تے وہ بھی پاک, جے حضرت طارق دے کول گیا تے وہ بھی پاک, جے حضرت ابراہیم کول گیا تے وہ بھی پاک, جے حضرت اسماعیل کول گیا تے وہ بھی پاک, تے جے حضرت عبد مناف کول گیا تے وہ بھی پاک, جے حضرت ہاشم کول گیا تے وہ بھی پاک, جے حضرت عبد المطلب کول گیا تے وہ بھی پاک, جے حضرت عبداللہ کول گیا تے وہ بھی پاک, تے جے جناب آمنہ کول گیا تے وہ بھی پاک. یہ پاک باپاں دیاں پشتاں وچوں پاک ماواں دے پیٹاں تک میرا نور آندا رہا ہے. تے اللہ تعالیٰ قرآن پاک جی کی بھی فرماندا ہے. اللہ رب العالمین نے فرمایا الذی یراکا حین تقوم, اللہ فرماندا ہے میرے محبوبہ میں اوہی ہاں جڑا تینوں ویندا رہنا واں جدوں تو اپنے پاک باپاں دیاں پیشانیاں وچ تیرا نور قیام کردا ہوندا ہے. تقریباً میرے علم دے مطابق حضرت عبداللہ تو لے کے حضرت آدم علیہ السلام تک تقریباً 80 پشتاں نے. 80 پشتاں وہ شجرہ میرے کو موجود ہے. میں ایک مرتبہ شاید سنایا بھی ایسی ہے صوفی غلام نبی دے گھر محفل میلاد دے اوتے, وہ حضور علیہ السلام دا شجرہ مبارک 80 پشتاں بنتیاں نے. 80 پشتاں جناب عبداللہ تو لے کے حضرت آدم علیہ السلام تک. کہ اللہ تعالیٰ فرماندا ہے میرے محبوبہ جدوں تسی اپنے آباؤ اجداد دیاں پیشانیاں وچ شان نورانیت نال قیام کردے ہو نا, تے اللہ تعالیٰ فرماندا ہے میں تہاڈا قیام ویندا رہنا وا, میں تہاڈا قیام بولو ویندا رہنا وا. اللہ تعالیٰ اپنے محبوب دا قیام ویندا رہندا ہے. 80 پشتاں وچ نبی پاک علیہ السلام دے نور نے قیام کیتا ہوئے تے کنا عرصہ لگ گیا ہوئے گا, کنیاں صدیاں لگ گئیاں ہونگیاں. سبحان اللہ. یہ 3 پہلو ہو گئے حضور علیہ السلام دی عبادت تے. ہن اگے چلو جدو نبی پاک علیہ السلام دنیا تے تشریف لے آئے آندیاں ساری نبی پاک علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ سجدہ کیتا. ساڈے بچے تے ہوندیاں سار ہونا شروع ہو جاندے نا, پورے محلے نوں پتہ لگ جاندا کہ مولوی پیدا ہویا ہے. ایک مولوی پیدا ہوندا نا پورے محلے نوں پتہ لگ جاندا ہے مولوی پیدا ہے. رون دی آواز ہی بڑی دور تک جاندی ہے. تے جدو نبی پاک علیہ السلام دنیا تے تشریف لے آئے تے کس شان دے نال لے کے پہلو میں غم امت نادار آئے, لے کے پہلو میں غم امت نادار آئے, امتی امتی کہتے ہوئے سرکار آئے. حضور نے آندیاں ساری اللہ دی بارگاہ کی کیتا بولو سجدہ کیتا. اے سجدہ کدے واسطے کیتا سی؟ پہلے جننے بھی سجدے کیتے خدا دی بندگی دے واسطے, اللہ تعالیٰ دا حق بندگی ادا کرن دے واسطے سجدے کیتے. ایڈے لمے ہزار سال دے لمے سجدے کیتے. جڑا آندیاں سار سجدہ کیتا اے امت دی بخشش دے واسطے کیتا. اور نبی دا تے کوئی بھی وقت بغیر بندگی تو نہیں گزرتا. روز ازل دے وچ روح پیدا ہون تو لے کے قیامت تک ہمیشہ واسطے نبی دا کوئی بھی وقت بغیر بندگی تو نہیں گزرتا.
تو جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام چلتے پھرتے ہیں سبحان اللہ اللہ تعالیٰ اپنے محبوب دے چلن پھرن دیاں قسماں بھی اٹھاندا جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام تے پہلی وہی نازل ہو رہی سی نا اس وقت آپ غارے ہرا وچ جاندے سن ساڈے وچ کئی حاجیاں نے ماشاءاللہ غارے ہرا دا دیدار کیتا ہے حاضری بھی اتنے دیتی جتھے حضور علیہ الصلوۃ والسلام تے پہلی وہی نازل ہوئی سی ایک مہینہ دو مہینے ایک ہفتہ دو ہفتے حضور علیہ الصلوۃ والسلام جا کے اتنے اعتکاف فرماندے نے غارے ہرا دی چوٹی دے اوتے دنیا کو چھپ چھپا کے لک لکا کے اللہ دی بندگی وچ جا کے محو مستغرق ہو جاندے نے ہفتہ دو ہفتے مہینہ دو مہینے جا کے اللہ تعالیٰ دی بندگی وچ محو مستغرق ہو جاندے نے اللہ تعالیٰ دی ذات بابرکات نے اپنے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دی 40 سال عمر پوری ہون تو بعد پہلی وحی نازل فرما دیتے یہ چوتھا پہلو ہے حضور علیہ الصلوۃ والسلام دی بندگی دا اور پھر جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نکاح فرمایا حضرت ختیجہ الکبریٰ دے نال اس تو بعد حضرت سودہ دے نال پھر حضرت عائشہ صدیقہ دے نال پھر حضرت ام سلمہ دے نال حضرت جویریہ دے نال حضرت میمونہ دے نال حضرت ام سلمہ دے نال حضرت ام حبیبہ دے نال اور تقریباً 11 بیویاں نال نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نکاح فرمایا تے ایک وقت جے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نکاح وچ 9 بیویاں سن 9 بیویاں دے حقوق بھی پورے کردے رہے تے نال اللہ تعالیٰ دا حق بندگی بھی ادا کردے رہے جناب عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ میں اپنی اکھاں نال رات نو ویندی ہوندی سا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قدماں دا دیدار کردی ہوندی سا حضور علیہ الصلوۃ والسلام ساری رات اتنا لمحہ قیام کردے ہوندے سن ساری رات سردیاں دیاں راتاں ہون تے اتنا لمحہ قیام حضور فرماندے ہوندے سن کہ جناب عائشہ صدیقہ فرماندیاں نے کہ میں ویندی ہوندی سا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیراں دے اوتے حضور دے قدماں دے اوتے سوج پی جاندی ہوندی سی ورم آ جاندہ ہوندا سی سوزش پی جاندی ہوندی سی حضور علیہ الصلوۃ والسلام دے قدماں پھر لمحہ سجدہ اتنا کردیاں سن اتنا لمحہ حضور علیہ الصلوۃ والسلام سجدہ کردے سن کہ جناب عائشہ صدیقہ فرماندیاں سن مینوں کدی گمان ہو جاندا سی مینوں کدی شک پی جاندا سی حضور علیہ الصلوۃ والسلام دا چہرہ بھی نہیں ہلدا پیا حضور دا سر بھی نہیں ہلدا پیا حضور دے ہاتھ بھی نہیں ہلدے پے حضور علیہ السلام دے پیر مبارک بھی حرکت نہیں کردے خدا نہ کاستا کتنے حضور علیہ الصلوۃ والسلام دی روح پرواز نہ ہو گئی ہوئے شک کڈن دے واسطے آپ فرماندیاں نے کہ میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیر مبارک نو ہاتھ لاندی سا تے حضور دا پیر پھر حرکت وچ آوندا سی پھر میری تسلی ہوندی سی اتنا لمحہ قیام تے جناب عائشہ صدیقہ عرض کردے نے یا رسول اللہ کیوں تسی اتنا لمحہ قیام کردے ہو کیوں اتنا لمحہ تسی سجدہ کردے ہو تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے عائشہ کہ میں اللہ تعالیٰ دا شکر ادا نہ کروں اللہ تعالیٰ دی ذات نے مینوں سارے نبیاں دا امام بنا دیتا ہویا میں تے خدا تعالیٰ دا شکر ادا کرنا وا حالانکہ جس طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام آخری نبی نے نا اس طرح حضور علیہ الصلوۃ والسلام آخری معصوم بھی نے یہ بھی ساڈا عقیدہ جے کئیاں نوں نہیں پتا کئی جن لایا گلی وہ نال ہی ٹر چلی اے کنڈیاں دا ختم دعا یہ نہیں پتا کہ کنڈیاں دی حقیقت کی ہے دعانا چاہیے ختم شریف کنڈیاں دا لیکن شیعہ دیاں رسماں تو ہٹ کے شیعہ دیاں رواجاں تو ہٹ کے ختم دعاو یہ انہاں دی رسم سمجھ کے ختم نہ دعاو امام جعفر صادق دی روح نوں ثواب پہنچانا چاہیے میں حضرت امیر معاویہ دی روح نوں ثواب پہنچانا چاہیے یہ ساڈا وہ صاحب ہے جنہیں لایا گلی وہ ٹور چلی 12 امام 14 معصوم یہ قرآن حدیث کوئی تصور نہیں ہے جے حضرت علی دے جانشین حضرت امام حسین نے تے امام حسن بھی نے تے امام حسین دی اولاد نو امام کیا جاتا ہے تے امام حسن دی اولاد نو امام کیوں نہیں کیا جاتا بھائی یہ منیاں کیوں پاتیاں نے یہ ساڈا عقیدہ ہے اہل سنت و جماعت دا حضرت امام حسن دی اولاد بھی امام ہے تے امام حسین دی اولاد بھی امام ہے دونوں حضرت علی المرتضیٰ دے شہزادے نے تو میں عرض کرنے لگا سا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام خاتم النبیین بھی نے تے حضور خاتم المعصومین بھی نے جہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام تو بعد کسی ہور نو معصوم مندا ہے وہ بھی عقیدہ قرآن دے مطابق نہیں رکھدا حدیث پاک دے مطابق نہیں رکھدا جس طرح نبی پاک علیہ السلام نو آخری نبی مننا فرض ہے نا اس طرح حضور علیہ الصلوۃ والسلام نو آخری معصوم مننا بھی فرض ہے حضور خاتم النبیین بھی نے تے خاتم المعصومین بھی نے حضور تو بعد جس طرح کوئی نبی نہیں آ سکتا اس طرح حضور تو بعد کوئی معصوم بھی بولو حضور تو بعد کوئی معصوم بھی نہیں آ سکتا
سارے صحابہ شان والے، سارے اہل بیت پاک شان والے نے، عظمت والے نے، لیکن معصوم صرف اور صرف اللہ دی ذات، اللہ دے فرشتے تے 1 لاکھ تے کئی ہزار نبی نے بس. نبی تو سوا کوئی معصوم نہیں، فرشتے تو سوا کوئی معصوم نہیں، اللہ تو سوا انہاں ترواں تو سوا کوئی معصوم نہیں ہے. باقی شانہ عظمتاں سارے نے وراء الورا نے. تو نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ دی عبادت دا ایک اور پہلو سماعت فرماؤ. آخری آپ دی عبادت دا پہلو ہے حضور علیہ السلام دی حدیث پاک مسلم شریف دی کہ نبی پاک علیہ السلام قبر مبارک وچ جلوہ فروز ہو کے بھی اللہ تعالیٰ دی بندگی کر دینے پے. 1400 سال تو لے کے ہون تک تے ہون تو لے کے قیامت تک اپنی قبر مبارک وچ بھی اللہ تعالیٰ دی بارگاہ وچ قیام بھی کر دینے پہ، رکوع بھی کر دینے پہ تے سجدہ بھی کر دینے پہ. حالانکہ نماز جڑی فرض ہے نا دنیا وچ، دنیا تو جان تو بعد نماز فرض نہیں ہے. عبادت کیتی جا سکتی ہے، جس طرح کہ معراج دی راتی نبی پاک علیہ السلام جا رہے سن مسجد اقصی دی طرف تے رستے وچ آپ فرماندے نے مررت بقبر موسیٰ، میرا موسیٰ علیہ السلام دی قبر دے کولوں گزر ہویا رائی تو کہ میں اپنی آنکھاں نال ویکھیا وَهُوَ قَائِمٌ يُصَلِّي فِي قَبْرِهِ، حضرت موسیٰ علیہ السلام کھڑے ہو کے نماز پہ پڑھتے سن. یہ نماز فرض نہیں سی، یہ نفلی نماز کہی جا سکتی ہے. یا یہ بھی ہو سکتا ہے یصلی دا معنی درود بھی ہے. نبی پاک علیہ السلام جناب موسیٰ علیہ السلام دی قبر دے کول تشریف لے گئے تے موسیٰ علیہ السلام کھڑے ہو کے حضور علیہ السلام تے درود و سلام پڑھنا شروع کر دیتا. یہ بھی معنی کیتا جا سکتا ہے. یہ بارے مشکات شریف دی حدیث پاک ہے کہ جدوں یزید نے خانہ کعبے تے حملہ کیتا تے مسجد نبوی تے حملہ کیتا تے تاریخ وچ لکھیا ہے کہ 3 دن تے 3 راتاں یزید نے مسجد نبوی وچ گھوڑے بھی بننے تے مسجد نبوی دا تقدس بھی پامال ہویا تے 3 دن تک مسجد نبوی وچ نہ اذان ہوئی سی، نہ جماعت ہوئی سی، نہ تکبیر ہوئی سی. 3 دن تک. واقعہ کربلا تو بعد یزید نے جدو مکے دے حملہ کیتا تے مدینے تے حملہ کیتا تو ظلم نہیں سی کیتا، ظلم دی انتہا کیتی سی، اور بھی بڑے بے شمار ظلم یزید نے کرائے سن. تے حضرت سعید بن مسیب جو کہ ایک جلیل القدر تابعی نے، تابعی وہ ہوندا جنہیں کسی صحابی دا دیدار کیتا ہوئے، حضرت سعید بن مسیب فرماندے نے کہ جدو میں ویکھیا کہ یزیدیاں نے مدینے والیاں دا مسجد نبوی وچ جانا آنا بند کر دیتا ہوئے تے میں اپنے آپ نو ایک دیوانہ زار کیتا. انہوں نے سمجھا ہوئے دیوانہ نو چھڈو، انہوں کی کہنا میں. آپ فرماندے نے کہ میں مسجد نبوی دے اندر 3 دن تے 3 راتاں رہیا، نہ اذان ہوندی سی، نہ جماعت ہوندی سی، نہ تکبیر ہوندی سی. حضرت سعید بن مسیب فرماندے نے میرا دل بھی کردا سی میں نماز پڑھا تے جماعت نال نماز پڑھا تے میں کی ویکھیا، میں اپنے کناں نال کی سنیا. حضرت سعید بن مسیب فرماندے نے 3 دن تے 3 راتاں میں اپنے کناں نال سندا ہوندا ساں نبی پاک علیہ السلام دی قبر دے وچوں 5 وقت دی اذان دی آواز بھی ہوندی سی تے حضور علیہ السلام دے جماعت کران دی آواز بھی ہوندی سی. اے مشکات شریف دی حدیث پاک ہے. حضرت سعید بن مسیب فرماندے نے کہ نبی پاک علیہ السلام اپنی قبر مبارک وچ جماعت کراندے ہوندے سن تے میں روزہ رسول دے کول کھلو کے حضور دی جماعت دے نال تے حضور دے پیچھے 5 وقت دی نماز پڑھدا رہیا وا. قبر مصطفیٰ وچ بھی حضور علیہ السلام اللہ تعالیٰ دی بندگی کر رہے ہیں. سبحان اللہ. اور پھر ایک آخری پوائنٹ سماعت فرماؤ. یہ تے روزے ازل تو لے کے نبی پاک علیہ السلام دے قبر مبارک دے اندر جان تک اے تھوڑے جے وقت وچ تسی نبی پاک علیہ السلام دی عبادت دے چند پہلو سنے نے معتبر کتاباں دی روشنی وچ. تے حضور علیہ السلام فرماندے نے جدو قیامت دا دن ہوے گا سب تو پہلی میری قبر نو چاہ کیتا جاوے گا. میں جدو قبر وچوں باہر آواں گا تے کئی ہزار فرشتے میرا استقبال کرنے واسطے کھلوتے ہون گے. تے میں جدو میدان محشر وچ جاواں گا تے فرشتیاں دے جلوس دے اندر اس تو پہلے کی قیامت دا منظر ہوے گا. ہر نظر کانپ اٹھے گی محشر کے دن، خوف سے ہر کلیجہ دہل جائے گا،
خوف سے ہر کلیجہ دہل جائے گا، اوڑھ کار کالی کملی وہ آ جائیں گے، اوڑھ کر کالی کملی وہ آ جائیں گے، بزم محشر کا سارا نقشہ بدل جائے گا، حشر کا سارا نقشہ بدل جائے گا۔ بخاری شریف دی حدیث پاک ہے، مسلم شریف دی حدیث پاک ہے، سارے لوگ جمع ہو گئے حضرت آدم علیہ السلام دے کول جان گے۔ بابا جی پیواں نو اپنے پتراں نال بڑا پیار ہوندا ہے، اج ساڈے اوتے رحم فرماؤ، اللہ تعالیٰ دی بارگاہ وچ دعا کرو اللہ پاک ساڈے حال دے اوتے رحم و کرم فرمائے۔ اسی تواڈے پتر تواڈے جے باپ دے کول حاضر ہوئے ہاں تے جناب آدم علیہ السلام فرماؤن گے اذهبوا الی غیری، او سامنے نوح علیہ السلام کھلوتے جے، انہاں کول چلے جاؤ، اذهبوا الی غیری، جاؤ کسے ہور دے ول، تے جناب آدم علیہ السلام جدوں بھیجن گے تے پھر لوگ سارے محشر دے میدان دے لوگ جڑے نے او اکٹھے ہو کے جناب نوح علیہ السلام دے کول، نوح علیہ السلام کو فرماؤن گے اذهبوا الی غیری، او ابراہیم علیہ السلام کھلوتے جے، ابراہیم علیہ السلام دی بارگاہ دے اندر عرض کرن گے تے او بھی کو فرمان گے اذهبوا الی غیری، او حضرت عیسیٰ علیہ السلام کھلوتے جے، عیسیٰ علیہ السلام سارے نبیاں رسولاں پیغمبراں دے کولوں لوگ ہوندے او جدوں ایک نبی دے کولوں ہو کے دوجے نبی کول جان گے جلوس ہور وڈا ہوے گا، اس نبی دے کولوں ہو کے تیجے نبی کول جان گے جلوس ہور وڈا ہو جاوے گا، ساریاں امتاں دا جلوس۔ کوئی کہہ سکدا وے اج کہ میں اس وقت جلوس وچ نہیں ہوواں گا؟ کوئی کہہ سکدا ہے، کوئی لکھ کے دے سکدا وے کہ میں اس وقت میدان محشر دے اندر میں جلوس وچ نہیں ہوواں گا؟ اوتھے تے کہن گے سارے نہیں اسی اوتھے ہوواں گے، تے جو اوتھے جلوس وچ شامل ہو سکنا تے ایتھے کیوں نہیں ہو سکدا؟ اوتھے جلوس وارا کھا جائے گا، ایتھے دا جلوس کیوں نہیں وارا کھاندا جڑا 12 ربیع الاول شریف نوں نکلدا ہوندا وے؟ وہ بھی تے حضور دی شان دا جلوس ہونا ہے نا، وہ بھی تے نبی پاک علیہ السلام دی عظمت دا جلوس ہونا ہے نا۔ عیسیٰ علیہ السلام دے کول آن گے تے جناب عیسیٰ علیہ السلام فرمان گے میں تانوں بھیجدا تے نہیں، ہاں میں تانوں کسے کو لے جانا وا، آؤ میرے پیچھے پیچھے۔ عیسیٰ علیہ السلام اگے اگے تے میدان محشر دا سارا جلوس پیچھے پیچھے۔ تے جدوں عیسیٰ علیہ السلام سارے جلوس نو ساریاں امتاں دے جلوس نو لے جان گے نا نبی پاک علیہ السلام دے قدماں دے اندر، تے حدیث پاک وچ ہوندا ہے نبی پاک علیہ السلام شفاعت دا تاج پہن کے بیٹھے ہون گے مقام محمود دے اوتے، سرفراز ہون گے تے شفاعت دا تاج آپ نے پہنیا ہوئے گا، تے اللہ تعالیٰ دی ذات دے نال نبی پاک علیہ السلام بیٹھے ہون گے، عدالت خدا دی ہوئے گی، صدارت محمد مصطفیٰ دی ہوئے گی۔ تو عیسیٰ علیہ السلام جا کے عرض کریں گے حضور آپ دی کول حاضر ہوئے نے کادے واسطے؟ حضور تسی امام الانبیاء ہو، حضور تسی سارے نبیاں دے امام ہو، سارے نبیاں دے خطیب ہو، سارے نبیاں دے سردار ہو، اج انہاں دے تے رحم و کرم فرماؤ۔ تے میں تے کہنا اس وقت میرے تیرے ورگے سارے پتہ کی حضور دی بارگاہ چ عرض کرن گے آسمانی تارا آسمانی تارا آسمانی تارا کملی وال لڑیا سانو تیرا سہارا جنہ جنہوں سارا ہے نا قیامت والے دن حضور علیہ السلام دا او میرے نال مل جاؤ کملی وال لڑیا سانو تیرا سہارا سانو تیرا سہارا۔ اچھا ایک روایت چاہتا ہے نبی پاک علیہ السلام فرماتے ہیں میں اس وقت اللہ تعالیٰ دی بارگاہ چ سجدہ کراں گا، اور سجدہ کنا لمحہ کراں گا، کنا لمحہ سجدہ کراں گا جس طرح دنیا دے اندر 14 دن گزر جاندے نے نا، 14 دن گزر جاندے نے، ایک دن رات دے 24 گھنٹے، تے اے نال تسی 14 نال ضرب دو نا کنے گھنٹے بن جاندے نے، 24 نو 14 نال ضرب دو تے کنے گھنٹے بن جاندے نے۔ اینا لمحہ سجدہ نبی پاک علیہ السلام محشر دے میدان وچ اللہ تعالیٰ دی بارگاہ وچ عرض کرن گے
تے اونی دیر تک نبی پاک علیہ السلام اپنا سر مبارک سجدے وچوں چکن گے نہیں جنی دیر تک خدا نہیں فرماوے گا میرے محبوبہ تسی جو کہو گے وہی ہو جاوے گا۔ حدیث پاک کے چاہتا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے مینوں قیامت والے دن اللہ تعالیٰ فرمائے گا کہ اے میرے محبوب جڑے تہاڈے امتی گناہاں دی وجہ تو خطاواں دی وجہ تو سزا بھگتن دے واسطے جہنم وچ گئے نے نا انہاں وچوں کسے دے دل دے وچ ایک رائی دے دانے دے برابر بھی ایمان ہے وے نا تے فرشتیاں نو حکم دو انہاں جہنم وچوں کڈ کے جنت وچ داخل فرما دے رائی دا دانہ چھڑ کے جدے دل دے اندر ایک ریت دے ذرے دے برابر بھی ایمان ہے نا فرشتیاں نو حکم دو انہوں جہنم وچوں کڈ کے جنت وچ داخل کر دیں گے۔ اے نبی پاک علیہ السلام دی بندگی دے چند پہلو میں تانوں عرض کیتے نے کہ حضور علیہ السلام نے اللہ تعالیٰ دی عبادت کنی کیتی سی روز ازل تو لے کے روز ابد تک حضور علیہ السلام اللہ تعالیٰ دی عبادت کردے سن کردے نے اور ہمیشہ واسطے کردے رہن گے تے تا نبی پاک علیہ السلام نو اللہ تعالیٰ نے روز ازل سے فرمایا سی میرے محبوبہ تسی میری بندگی دا حق ادا کر دیتا تے جڑا کرے نا بندگی انہوں کہندے نے خدا دا بندہ بولو انہوں کی کہندے نے خدا دا بندہ تے اللہ تعالیٰ نے اپنے پیارے محبوب نو شان عبدیت نال یعنی بندہ اپنا بندہ ہون دی حیثیت نال لا مکان تے بلایا اگر تسی اندازہ کرو جدو نبی پاک علیہ السلام دی صفت عبدیت آئے مقام ہے تے پھر نبی پاک علیہ السلام دی شان رسالت دا کی مقام ہوئے گا صفت نبوت دا کی مقام ہوئے گا مصطفیٰ جانے شمع بز میں سلام شمع بز میں شب اسرا اسرا کے دھولا